السلام علیکم دوستو، ویلکم آدھے ہیں تو کو اپنے یوٹیوب چینل دے وچ. امید کرنے کہ اے وی ویڈیو تو بہت چنگی لگ سی. اگر تساں سادے چینل تے نوے ہی وے تا ویڈیو کے دیکھن کے پہلے تساں سادے چینل سبسکرائب نہیں کیتا تا سبسکرائب کر دو، نال دے نال گھنٹی کو دبا دو تاکہ ہر آون والی نوی ویڈیو تواڈے تک پہنچ سکے. ای ویڈیو دے وچ اساں تہاڈے دکھا سوں کہ کیویں دانداں دا میلہ لگدے، بیلیاں دا میلہ لگدے، بہترین نظام ہے، بہترین ماحول ہوندے، بڑا زبردست نظام کیتا ویندا رہندے. تساں ہن دیکھ سو ای میلے کو، داندے بیل دے میلے کو دیکھ سو. اے ہن سی دوڑ شروع تھی نہیں پئی، دیکھ سکدے ہو کتنا بہترین نظام ہے. کتنے لوگ خوش ہیں بھائی، انہیں دام جیت چکے ہیں، انہیں مارے مرے نے بھائی یہ خوشی منے سن. بڑا ہی بہترین نظام کیتا ہے، کیا بات ہے. بہترین نظام ہے سی، کیا بات ہے. یہ مالک بھی دام تھا، لوگ ہی کو مبارک پہ دینا مبارک. یہ دام جیت چکے ہوئے، یہ ہی دام تھا ہوئے. کتنی بہترین ماحول ہے.